العلي الحكيم العليم الكبير القدير نسلم ونصلي على سيد البشير المنير شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ونبينا وتقينا ورزينا وهبينا محمدا عبده ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. میدان قیامت وچ سب تو زیادہ جس جرم دی پاداش وچ انسان نو گرفتار کیتا جانا ہے اور سب تو زیادہ بندہ اللہ دے نزدیک جس معاملے وچ مجرم اور گناہگار ثابت ہونا ہے وہ معاملہ اللہ نے قرآن مقدس دے اندر بیان فرما دیتا ہے تاکہ دن قیامت دی لان تان تو اگر کوئی بندہ بچنا چاہے تا اس دا تدارک اپنی دنیا دی زندگی وچ کر سکتا ہے. اگر کسی بندے نے اس معاملے وچ لاپرواہی کی تھی اور غفلت اور سستی اور تغافل دا معاملہ کیتا تو پھر دن قیامت دے ایسا شخص اللہ دی لعنت تو اللہ دی پھٹکار تو اور دھتکار تو کدے بھی محفوظ نہیں رہ سکتا. وہ سب تو زیادہ سنگین معاملہ جڑا دن قیامت دے
اللہ دی عدالت وچ اٹھایا جانا ہے، اور اس وچ تقریباً اکثریت لوگاں دی مجرم ثابت ہونی ہے، اکثر لوگ اس گناہ وچ ملوث ہو سن، اکثریت عوام دی اور خواص دی اس وچ مبتلا ثابت ہونی ہے۔ او معاملہ ہے امانت اور دیانت دا۔ اگر امانت اور دیانت دے معاملے وچ کسی شخص نے لاپرواہی کیتی ہے تو دن قیامت دے اے بندہ بد دیانتاں دی صف وچ شریک ہونا ہے، اور اے دا شمار ہونا ہے کہ اے بندہ خائن ہے، اے بندہ بد دیانت ہے، اس نے فلاں معاملے وچ بد دیانتی کیتی، فلاں معاملے وچ بد دیانتی کیتی، چاہے زبان نال بد دیانتی کیتی، چاہے جسم و جان نال بد دیانتی کیتی، حتیٰ کہ بندے نے اکھ نال خیانت کیتی، تا دن قیامت دے اکثر لوگ اس اکھ دی خیانت دی وجہ نال بھی پکڑے جانے اور اللہ دے دربار دے اندر انہاں نو عذاب دے اندر ڈالے جانے۔ تا اللہ کریم فرماندے انہو یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور۔ اللہ کریم فرماندے انہو یعلم، وہ ذات ہے جدے کولو اے مکمل علم ہے اور کلی طور تے اے ساری کائنات دے حالات جاندے۔ کیڑی ذات؟ یعلم خائنۃ الاعین، جیڑی ذات بندے دی اکھ دی خیانت تو بھی واقف ہے۔ اکھ نال غلط اشارہ کیتا ہے، اس اکھ دے ذریعے بددیانتی اور خیانت کیتی ہے۔ اللہ فرماتا ہے یعلم، میں تیری اکھ دی خیانت تو بھی واقف ہوں اور میں جاننا۔ وما تخفی الصدور، اللہ فرماتا ہے اندروں دل دے اندر بندے خیانت کیتی ہے، او دے دل والی خیانت نو بھی میں جاندا، او دی اکھ دی خیانت نو بھی جاندا، او دے ہاتھ دی خیانت ہے، او دے پیراں دی خیانت ہے، او دے چلن دی خیانت ہے، او دے کھاون وچ خیانت ہے یا پیون وچ خیانت ہے۔ کسے معاملے وچ خائن ثابت ہویا، کسے معاملے وچ خیانت اس دی نکل آئی، اللہ فرماتا ہے خائن آدمی دن قیامت دے اللہ دے دربار وچ عذاب ذلت تو کدے بچ نہیں سکدا۔ عذاب ذلت تو بچن واسطے ایک کوئی نسخہ ہے کہ بندہ دنیا دی زندگی وچ ڈر ڈر تے قدم رکھے، اپنے دل وچ اللہ دا تقوی تے خوف پیدا کرے، تاکہ میرے کولو دین دے معاملے وچ، دنیا دے معاملے وچ، اللہ دے حقوق دے اندر یا اللہ دی مخلوق دے حقوق دے معاملے چ کدے خیانت نہ ہو جاوے۔ اگر خیانت ہو گئی تو پھر دن قیامت دے نتیجہ بڑا غلط ہو رہا ہے، اور بڑی دنیا اس دن پچھتا رہی ہونی ہے، افسوس کر رہی ہونی ہے، اور افسوس ہی اسے چیز دا ہونا ہے۔ کاش جیڑی امانت اللہ میرے ہاتھ تھے رکھی ہے میں اس امانت کدے خیانت نہ کرہا تا اج ذلیل نہ ہو وہاں۔ کاش دنیا دے جہان وچ اللہ دی ہر امانت وچ دیانت دا معاملہ کرہا تا اج میرے واسطے اے عذاب تیار نہ ہوئے ہاں۔ اتھے بندہ روسی مگر روون دا فائدہ نہیں ہونا، اتھے بندہ کفے افسوس مل رہا اسی مگر اتھے کفے افسوس ملن دا بھی فائدہ نہیں ہونا۔ اس واسطے قرآن مقدس نے دنیا دے جہان وچ بندے نو ڈرایا ہے اور دھمکایا ہے، اور او حالات جڑے دن قیامت دے پیش آوڑن قرآن پاک وچ انہاں دا اعلان پہلے ہو گیا، نشاندہی پہلے ہو گئی ہے
کہ اگر اے غلطی ہوئی تو اس دی اے سزا ہونی ہے، اگر اے جرم ہو گیا تو اس دی سزا اے ہونی ہے۔ اس واسطے قرآن دی نشاندہی تو بعد پھر بھی بندہ باز نہیں آندا، پھر بھی بندہ اپنی اصلاح نہیں کردا، تو پھر سوا عذاب دے ہور دا علاج بھی کوئی بھی نہیں ہوگا۔ اس واسطے اللہ پاک نے قرآن مقدس دے اندر وہ امانت دسی ہے، جیڑی امانت اللہ نے زمین تے بھی پیش کی تھی، آسمان تے بھی پیش کی تھی، پہاڑ تے بھی پیش کی تھی، مگر اتنی جسامت والا پہاڑ، اتنی بڑی جسامت والی زمین اور اتنی بڑی جسامت والی مخلوق جدو اللہ دی امانت دا بھار محسوس کیتا تے سمجھا کہ میں اس تے پورا نہیں اتر سکتی، اس نے اپنی عاجزی دا اعلان کر دیتا، رو رو کے اللہ دے گے ہاتھ جوڑ کے آکھا اللہ میں تیری ہر قسم دی فرما برداری کر رہی ہوں اور میں فرمان تابع تیرے چل رہی ہوں، مگر اللہ اے میرے کولو وزن تے بھار اٹھا نہیں سکیندا، اس واسطے میں ہاتھ جوڑ کے آکھن لگی ہاں کہ میں نہ ثواب دی طلبگار ہاں تے نہ میں عذاب اٹھا سکتی ہاں۔ اس واسطے اس نے اپنی عاجزی اور عجز دا اعلان کر کے آکھا کہ اللہ اے میرے وس دا کام، تا اللہ فرمائے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ إِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ، اللہ پاک نے جڑے ویلے اپنی امانت نو اپنی مخلوق دے اندر دیون دا پروگرام بنایا، ارادہ کیتا، اس رب نے سب تو پہلے اپنی امانت آسمانہ تے پیش کیتی، چونکہ آسمان جسامت دے اندر قد کاٹھ دے اندر ساری مخلوق وچوں اچا، ساری مخلوق وچوں وڈا، اس وقت اللہ فرماندے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ، اساں اپنی امانت نو پیش کیتا 7 آسماناں دے اتے، اور آسمان دے اگے میں بھارے امانت رکھیا تے مینوں اختیار دیتا، اگر تیری مرضی ہوئے تے میری امانت نو اٹھا لے، اگر تو اٹھا لویں گا تے ایدا اے فائدہ ہونے، اس دا اے نقصان ہونے۔ آسمان نے آکھیا اللہ جے میں بھارے امانت تیرا اٹھا لواں کہ انجام ہونے تے کہ نتیجہ ہونے؟ اللہ کریم فرماندے نے اگر بھارے امانت نو پورے طور تے تو اٹھا کے اور پوری میری امانت چ دیانت دا معاملہ کیتا تا تیرے واسطے میرا ثواب ثواب ہونا ہے، راحت راحت انعام سکون ہونا ہے۔ اچھا اللہ جے بھارے امانت دے اندر کوئی کمی ہو ونجے، کوئی کوتاہی ہو ونجے، کوئی سستی تے کوئی غفلت دا معاملہ ہو ونجے، تا پھر کے نتیجہ نکلنا ہے؟ اللہ فرماندا ہے پھر عذاب ذلت بھی دیونا ہے، عذاب جہنم دے اندر میرے گرفتار کرنا ہے، پھر میریاں لعنتاں بھی ہونیاں نے، پھر میریاں پھٹکاراں بھی ہونیاں نے، پھر میں تواڈے اوتے اپنے قہر بھی نازل کرنے نے۔ اس لیے آسمان نے آکھیا اللہ نہ مینوں عذاب دی ضرورت ہے نہ مینوں ثواب دی ضرورت ہے، اے عذاب ہی میرے کولوں برداشت نہیں ہوندا، تے اس عذاب کولوں بچن واسطے تے جڑا ثواب مقرر کیتا ہے اس ثواب دی بھی مینوں ضرورت کوئی نہیں، اس عذاب نو بھی میں نہیں
نہیں اٹھا سکتا، لہذا اللہ میں کمزور ہاں، میں عاجز ہاں، میرے کولو اے امانت اٹھائی۔ آسمان نے بھی اپنی کمزوری پیش کر دیتی، انکار نہیں کیتا، انکار تا اونج ہے جی میں ابلیس کیتا۔ اللہ فرمایا اسجد لے آدم، جلدی کر میرے آدم نو سجدہ کر، اس لے ابا واستکبر وکان من الکافرین، اس انکار کیتا تکبر کر کے، آکڑ خانی کر کے کہ میں ہاں آلہ تے جس نو سجدہ کروا رہے ہیں آدم اے ہے ادنا، میں آگی چو بڑھیا اے مٹی وچو بڑھیا، اللہ میں سجدہ، اے انکار ہے، اے کیا ہے؟ اے انکار ہے۔ تے جڑا آسمان نو اللہ امانت دسیے کہ تیری مرضی وزن اٹھاویں تا نرا ثواب ہی ثواب ہی، جن نے اٹھا سکدا تا میرے طرف جبر، میرے طرف زور، میں تینوں دیندا پیا اٹھا لویں تا اس دے بدلے اے نعمتاں بھی دے ساں، اے ثواب بھی دے ساں، اے اجر بھی دے ساں، تے بدلہ بھی دے ساں، تے صلہ بھی دے ساں۔ تے جڑے ویلے آسمان نے سنیا کہ جے کمی ہو گئی، جے سستی ہو گئی، فلاں عذاب ہی نال ملنا ہے، او سکے اللہ اس عذاب نو میں نہیں چاہ سکدا، لہذا اے ثواب ہی اپنے کول رکھ تے عذاب ہی اپنے کول رکھ، اس واسطے میں ثواب دی امید تے اے عذاب والا پنڈورا اپنے سر تے نہیں رکھنا چاہتا، لہذا آسمان نے معذرت کی تھی، کہ کی تھی؟ انکار نہیں، معذرت، اے میرا اللہ میں تیرا فرما بردار پہلے بھی موجود ہاں، جن ویلے حکم دے میں بارش برسا دینا، جن ویلے حکم دے میں دھوپ کر دیواں، میں چھاں کر دیواں، بدل بنا دیواں، ہوا چل جاوے، اللہ میں جڑا کچھ کر سکدا میں کر رہا، جڑا کچھ میرے کولو ہوندا ہے ہو رہا ہے، جڑا مزید میرے اتے تو امانت دا بھار رکھنا چاہندا ہے تے بوجھ رکھنا چاہندا ہے، اے امانت تے بھار بوجھ میرے کولو نہیں چویندا، امانت اللہ نے کہ رکھیے، اللہ فرماندا ہے میرا حکم آونیے اے کام کرنا ہے، اس ویلے کرنا شروع کر دیونا ہے، جن ویلے حکم آونیے کہ اے کام نہیں کرنا اتھے رک ونجنا ہے، اے بھار امانت جڑی میں مخلوق دے کے پیش کر رہا، تا اللہ فرماندا ہے اِنَّا عرضنا الامانت علی السماوات والارض، جڑے ویلے آسمان نے معذرت پیش کی تھی، اس تو بعد میں بھارے امانت اٹھا کے زمین دے کے رکھ دیتا، جویں آسمان اللہ نے 7 بنائے نے، ایویں اللہ نے زمیناں بھی 7 طبقاں دے اندر بنائیاں نے، اللہ الذی خلق 7 سماوات ومن الارض مثلہن یتنزل الامر بینہن، اللہ نے 7 زمیناں بھی بنائیاں، 7 آسمان بھی بنائے، 7 زمین تے آسمان دے درمیان اللہ نے اپنی امانت نو چلایا، اللہ دی امانت کیڑی ہے؟ یتنزل الامر بینہن، انہاں دوواں دے درمیان اللہ دا حکم آونا، اللہ دا آرڈر آونا، اللہ دا اعلان آونا، اللہ دا امر تے حکم دا آوننا، اے اللہ دی امانت ہے، جڑا اللہ دی امانت سمجھ کے من کھنے او امین ہے، جڑا اللہ دا حکم سمجھ کے پھر بھی عمل نہ کرے تے ٹال دے وے او خائن ہے، او کون ہے؟ او بددیانت ہے، اس خیانت کی تھی امانت ہے، امانت کے کی تھی؟ خیانت کی تھی، تا اللہ کریم نے فرمایا اللہ اکبر، میں آسمان تے بھی امانت پیش کی تھی اپنے امر والی، اس نے بھی معذرت کمزوری اپنی ظاہر کر دیتی، وقت اوہ امانت دا بھار اٹھا کے میں 7 زمین دے پیش کیتا، پھر زمین نو اختیار دیتا اٹھا لویں تیری مرضی ہے، جے نہ اٹھاویں تا تیرے اتے جبر کوئی نہیں، زور کوئی نہیں، زمین نے بھی وہ سوال کیتا اللہ جے میں اٹھا لواں تا فائدہ کے ہونا ہے، جے اٹھا کے کوئی سستی کر لواں تے نقصان کے ہونا ہے، اللہ نے جڑے
ویلے نقصان دسیا کہ اے عذاب ہونا ہے، ان جہنم وچ پاونا ہے، ان لعنت تے پھٹکار تے کار میں نازل کرنا ہے، اس لئے زمین نے بھی آکھیا اللہ میں کمزور ہاں، میرے کولو بھارے امانت نہیں اٹھایا جا سکتا، اے میرا اللہ اوجتا میں تیرے امر تے حکم تے تابع ہاں، تیری مرضی دے مطابق چل رہی ہاں، جیڑے ویلے حکم دے میں حل ونجا۔ زلزلہ آندا ہے نا تے زمین کے دے حکم نال ہل دیئے، جوال زمین ہل دی پئی ہوئے تے اللہ ہل دی زمین نو آکے ٹھہر جا، وال کے دے حکم نال ٹھہر دیئے۔ اے میرا اللہ اوجتا میں تیری فرمان تے زندگی گزار رہی ہاں تے چل رہی ہاں، لیکن اے جڑی امانت تو میرے سامنے رکھی ہے اے دا بھار بہوں بھاری ہے، اے بھار میرے کولو نہیں چکیا جا سکتا، اس وقت میرا اللہ میری معذرت قبول کر، میری معذرت قبول کر۔ 3 دن رو رو کے زمین نے معذرت اپنی قبول کروائی، پھر اللہ فرماندا ہے والجبال، پھر زمین تو بعد بڑی جسامت والی مخلوق پہاڑ بڑی جسامت والا، کئی میلاں تے پھیلیا ہویا، جس دا وزن ہی بندہ ترازو وچ نہیں کر سکتا، اتنا بھاری تے بھرکم وجود والا پہاڑ۔ اللہ فرماندا ہے میں امانت پہاڑاں تے رکھی تے میں کہیں بھار پہاڑ اٹھا لیں، آکھے اللہ جے میں اٹھا لواں تے فائدہ کے ہونے، جے دے اندر کوئی کمی ہو ونجے تے نقصان کے ہونے۔ اللہ نے فائدہ بھی بیان کیتا، نقصان بھی بیان کیتا۔ پہاڑ ڈر گیا، آکھن لگا اللہ ہو سکتا ہے میں تیری مخلوق ہاں، میرے اندر بھی ہزاراں کمزوریاں موجود ہونی نے، کسے موقع تے کوئی غلطی ہو گئی، کمزوری ہو گئی، تیری امانت تے معاملے دے اندر خیانت ہو گئی، تا پھر جنا عذاب دستا پیائیں، اے عذاب میرے واسدہ کم کوئی نہیں، میرے کولو نہیں چاہیا جا سکتا، اس واسطے اللہ میری معذرت قبول کر۔ 3 دن توڑی پہاڑ بھی رو رو کے معافیاں منگدا رہا، معذرت کردا رہا، آخر اللہ نے پہاڑ دی معذرت ہی قبول کیتی، جویں آسماناں دی قبول کیتی، جویں زمین دی کیتی۔ پھر اللہ پاک فرماندا ہے میں جڑے ویلے اے امانت اس مخلوق دے سامنے رکھی، انہاں تا وزن اٹھاون تو عاجز آ گئے، انہاں اپنی معذرت پیش کیتی تے اپنی کمزوری ظاہر کیتی۔ اس تو بعد اللہ فرماندا ہے وَحَمَلَهَا الْإِنسَانُ۔ ہون میرے خیال تساں ستے پے، کیونکہ تھوڑا جا وقت گزر گیا ہے نا، میرا بھی تجربہ تا ہے تھوڑا جا کہ تساں جاگ دے کدوں ہو تو سیندے کدوں ہو، یہ ٹائم ٹیبل میں تھوڑا نوٹ کیتا ہوئے۔ ہون کے خیال ہے چلیے گے؟ اللہ کریم فرماندن وَأَشْفَقْنَا مِنْهَا، زمین بھی ڈر گئی، آسمان ڈر گیا، پہاڑ ڈر گیا کہ میرے کولو نہ فرمانی نہ ہو ونجے، میرے کولو غفلت سستی نہ ہو ونجے۔ اگوں کھلا انسان، ابو الانسان، ابو البشر حضرت آدم علی نبینا علیہ السلام، اللہ فرماتا ہے وَحَمَلَهَا الْإِنسَانُ، میں اوہ امانت چاہ کے اپنے آدم دے اگے رکھی تے میں کہا اے میرا آدم، اے امانت جڑی تیرے سامنے میں رکھدا پیا، اے میں آسمانہ تے بھی پیش کیتی، اوہی معذرت کر گئی، میں زمین دے سامنے پیش کیتی، اوہی معذرت کر گئی، میں پہاڑاں دے سامنے پیش کیتی، اوہی پہاڑ بھی معذرت کر گئی۔ حَمَلَهَا الْإِنسَانُ، او آدم تیرا کے خیال ہے اس میری امانت رو توڑ چڑھ سے کہ کوئی نہ، توڑ نبھا سے کہ کوئی نہ، آکھن لگا اللہ جے توڑ چاڑ چھوڑا وال میرے واسطے کیڑا انعام مقرر کیتا ہوئے، کیڑا بدلہ رکھے ہوئے۔ اللہ فرماندا جے میرے بھارے امانت نو مکمل توڑ چاڑ چھوڑیا، اے میرا آدم تو چاڑ چھوڑے، تیری بیٹی چاڑ چھوڑے، تیرا بیٹا چاڑ چھوڑے، کوئی گورا تے کالا چاڑ چھوڑے،
کوئی عربی تے اجمی جان چھوڑے جڑا بندہ بھی انہوں توڑ نبھا دے وے اس بھارے امانت نو توڑ نبھا چھوڑے اللہ کریم فرماندا ہے انہاں سارے واسطے میں اعلان کر رہا کہ جنت بھی دے سا جنت چ حوراں بھی دے سا جنت چ نوراں بھی دے سا جنت چ خلمان بھی دے سا جنت چ غلام بھی دے سا جنت چ خدام بھی دے سا جنت چ انعام بھی دے سا جنت چ پھل بھی دے سا جنت چ پھول بھی دے سا جنت چ درخت بھی دے سا جنت چ سایاں بھی دے سا او جنت چ دودھ دیاں نہراں بھی دے سا جنت دے اندر شہد دیاں نہراں بھی چلا کے دے سا خالص پانی ملے خالص دودھ ملے خالص شہد ملے پانی شہد دے اندر مکس نہیں ہونا پانی دودھ دے ہن چپ کر ونجے پانی دودھ وچ شریک نہیں ہونا دودھ الگ ہونا ہے پانی الگ ہونا ہے شہد الگ ہونا ہے اتھے تاں بالٹیاں وچ ملدا ہے بوتلاں وچ ملدا ہے اتھے نہراں وچ سبحان اللہ اتھے مل سی اتھے ملے چھٹاکیاں وچ اتھے ملے کلو وچ اتھے ملے ترازو وچ رکھ کے اتھے ملے بغیر حساب اتھے حساب بھی کوئی نہیں ہونا اتھے ترازو بھی کوئی نہیں ہونا اتھے چھٹاکیاں تے بوتلاں بھی کوئی نہیں ہونیاں تے اتھے شاپر بھی کوئی نہیں ہونے اس وقت اللہ فرماندا ہے جیڑی شے دا دل کرے کلو واشربو حنیئا بما اسلفتم فی الایام الخالیہ اللہ فرماندا ہے جدوں دل کرے جتنا دل کرے کھاون تے جتنا دل کرے پیون تے پاون تے سمن تے جاگن تے اٹھن تے بیٹھن تے راحت تے سکون تے سرور تے جفون تے اللہ کریم فرماتا ہے کوئی پابندی کوئی نہیں لکم فیا ما تشتہی انفسکم ولکم فیا ما تدعون نزلا من غفور الرحیم اللہ فرماتا ہے تھوڑی مرضی تے چھوڑ دینا ہے جی میں میزبان چیزاں رکھ کے مہمان نو آدھا ہے مرضی ہے جیڑی شے کھاونا چاہے کھا لے جیڑی چیز مرضی ہے پیونا چاہے پی لے جیویں میزبان اپنے مہمان دے ہاتھ نو نہیں رکیندا اللہ فرماندا ہے او جنتیا اج تو میرا مہمان ہے اللہ اکبر آج میرا مہمان بن کے آیا ہے جے تو میری امانت دیانت کیتی ہے میری امانت خیانت نہیں کیتی آج او دا بدلہ اے وے آج او دا انعام اے وے آج او دا صلہ اے وے اللہ فرماندا ہے نزلا من غفور الرحیم جڑے ویلے جنت چ بندہ ونجنا ہے مہمان بن کے ونجنا ہے والا شان بن کے ونجنا ہے اعلیٰ مقام بن کے ونجنا ہے وہ تو اللہ نے نال اعلان بھی کر دینا ہے ان ھذا کان لکم جزاء وکان سعیکم مشکورا اللہ نالو تو اعلان بھی کرنا ہے او بندہ میرا کوئی احسان نہیں تیرے ہوتے کوئی میری منت کوئی نہیں تیرے ہوتے اے اوہو تیرا عمل ہے جڑا میری امانت چ خیانت دنیا تے نہ کیتی ہاوی اللہ اکبر اتھے ون کے پتہ لگنا ہے جے امانت نال معاملہ دیانت اللہ کیتا ہے تے آج اللہ صلہ کتنا دیتا ہے اتھے 4 ٹکیاں دی لالچ وچ بندہ آ کے اللہ دی امانت وچ خیانت کردا پیا ہے دنیا دے معاملے چ خیانت کردا پیا ہے پیسے دے معاملے چ خیانت کر رہا ہے زمین دے معاملے چ کر رہا ہے سونے تے چاندی دے معاملے چ کر رہا ہے پیسے تے روپے تے ٹھپے دے معاملے چ کر رہا ہے آج دنیا دی لالچ دے اندر آ کے اللہ اکبر مجبوراً گل کرنی پیندی ہے اللہ دے گھر وچ بیٹھ کے اللہ دے گھر دا اللہ دا گھر بھی امانت اللہ دا گھر بھی اے بطور امانت سانو ملے ہے اور اللہ دے گھر وچ جو کچھ ہے اے بھی بطور
امانت ہے تے جیڑا بندہ تسبیح ہاتھ وچ پا کے سر تے ٹوپی رکھ کے شکل مسلمانہ والی بنا کے داڑھی سنت دے مطابق رکھ کے مسجد چندہ ہوئے گندا پیا ہوئے، اس چندہ گنن دے دوران ادھے پیسے جیب وچ پا لوے، ادھے مسجد دے فنڈ وچ پا دے وے، توجہ ہے، ادھے مسجد دے کھاتے چلے گئے، ادھے اپنی جیب چلے گئے۔ اے معمولی اللہ دی امانت جیڑی پیسے والی ہے، پیسہ حقیر چیز ہے، آج تیرے ہاتھے چے کل کسے اور دے ہاتھے چے اے رہن والی چیز ہی کوئی نہیں۔ جیڑا بندہ اپنے ایمان دا سودا انہاں 4 ٹکیاں تے کردا ہے، اس کراڑ تے کسے اور معاملے چ اعتماد ہو سکدا ہے؟ اس ہندو تے کھتری دے اتے کسے اور معاملے وچ بندہ اعتبار نہیں کر سکدا۔ او دیاں نمازاں تے لعنت، او دے روزے تے لعنت، او دے حج اور عمرے کیتے تے لعنت، او دیاں شکلاں بناون تے لعنت، او دیاں تسبیحاں پڑھنیاں تے لعنت، او دا مسجد وچ آون تے لعنت، واپس جاون تے لعنت، او دے سہنے تے لعنت، او دے کھانے تے لعنت، او دے پینے تے لعنت۔ دعا کرو کہ اللہ اس بندے دی شکل اس دنیا خنزیر دی کر دے وے۔ سارے دعا کرو اللہ اس بندے نو کتے دی شکل بنا کے دنیا تے ماری، اللہ انہوں عبرت دا نشانہ بناویں۔ جس شخص نے اتنی حیا نہیں کیتا، اللہ دے گھر دا حیا نہیں کیتا، اللہ دی امانت دا حیا نہیں کیتا کہ مزدور پیشہ لوگ کس طرح کما کے اللہ دے گھارے چنا روپیہ دیتا ہے، 10 روپے دیتے ہیں، 100 روپے دیتے ہیں، اس نے غنیمت سمجھ کے کافر دے بچے نے اس پیسے نو جیب وچ اگر پایا ہے تو اس دے نال دا کھتری دن قیامت دے اور کوئی نہیں ہونا۔ اس واسطے میری دعا ہے، میں اللہ دے رسول دے ممبر تے بیٹھ کے آکھ رہا اللہ میں دیکھنا چاہتا او دنیا دے اندر انہاں روڈاں دے اندر کتے دی شکل بن کے چل رہا ہوئے، او انسانہ دی شکل بن کے قبر اچ نہ جاوے، انسانہ دی شکل لے کے میدان قیامت اچ نہ آوے، اللہ گھر وچ جاوے تا لوگ با اولاد انہوں آکھیں کتا آ گیا ہے، چوک تے بازار اچ نکلیں وہ آکھیں حاجی نہیں آ رہا، اے نمازی نہیں آ رہے، خان صاحب نہیں آ رہا، اے خنزیر آ رہے ہیں۔ جاگ دے پہ ہو، امانت بہت بڑا معاملہ ہے، اگر بندہ نہ اٹھا سکے تو آسمان نے بھی معذرت چکیتی ہے، زمین نے بھی معذرت کیتی ہے، پہاڑا معذرت کیتی ہے، تو کیڑے باغ دی مولی ہے جے امانت دا بھار نہیں اٹھا سکتا، معذرت کر کتے دا پترا پیچھے ہٹ ون، اگے آمن دی کیڑی ضرورت ہے؟ اگر انسانیت تیرے اندر ہے تو بھار اٹھاویں ہاں تو صحیح معنی چ اٹھا کے وکھاویں ہاں جی میں اٹھاون دا حق ہوندا ہے۔ اس واسطے اللہ نے آسماناں تے بھار رکھیا، انہاں معذرت کیتی، زمین تے رکھیا اس معذرت کیتی، پہاڑا تے رکھیا انہاں معذرت کیتی۔ وَحَمَلَهَا الْإِنسان، اللہ نے جنے ویلے آدم علیہ السلام نال گل کیتی، آدم علیہ السلام آکھن لگے اللہ یہ امانت میں اٹھا لواں، اے دا بھار میں توڑ نبھا لواں تا پھر فائدہ کیوں ہونا ہے؟ اللہ نے دسیا دے واسطے اتنے فائدے ہونے، اتنے انعام ہونے، اتنا میں صلہ بھی دے ساں، اجر بھی دے ساں تے بدلہ تے ثواب بھی دے ساں۔ جیڑے ویلے اللہ نے اے گل کیتی، آدم علیہ السلام آکھیا اللہ جے امانت اٹھاون اتنے انعام مل دے نے تے اے امانت میں اٹھاون لگ گئی۔ حملها الانسان، انسان نے امانت اٹھا لئی۔ پھر اللہ پاک فرماتا ہے وقت گزردا رہا، وقت چلدا رہا، اس آدم دی اولاد او دی نسل لگے چلی، او دی اولاد اگے چلی، بڑا اضافہ ہویا، بڑی زمین تے پھیل گئی مخلوق، مخلوق زمین تے بولو بولو، زمین مخلوق تے پھیل گئی۔ جے پھیل ونجے تے اللہ فرماتا ذمہ دار تا میں ہاں، رزق تا میں دے ہونا۔ مخلوق اللہ دی پھیل دی پئی ہوئے تے حیران بل گیٹ پیا ہوندا ہوئے، توجہ ہے؟
پریشانی بل گیٹس نو لگ ونجے مخلوق اللہ دی پھیل دی پئی ہووے تے پریشان بش ہووے پریشان ڈرام ہووے جان دے پے ہو ہیں اے مخلوق تا اللہ دی ہے نا پھیل ونجے گھٹ ونجے تھوڑی ہووے زیادہ ہووے کیوں اے دے رزق دا انتظام او دے ہاتھے چے اے حکومتاں دے ہاتھے چ رزق ہووے ہاں تا کدوں دے مر گئے ہو ٹھکانے لگ گئے ہو ہاں انہاں تا مارن دی کوشش کیتی 3 مہینے ہر شے بند کیتے وقت جیندے پئے ہو وقت بھی جیندے پائے تے مزید اگے ساڈی ہر شے بند کرنا چاہندے ہیں انشاءاللہ ساڈا اعلان ہے ساری کائنات اپنے اسباب بند کر دے وے جب تک زندگی اللہ دنیا دی لکھی ہے جیڑی رات قبر چے او رات زمین دے اتے نہیں آ سکتی جیڑی رات قبر دے اندر لکھی ہے او اتے نہیں آ سکتی جیڑی اتے لکھی ہے او اندر نہیں آ سکتی جیڑا لقمہ اللہ ساڑے نصیب وچ لکھے ہے او ساڑے پیٹ دے اندر رہ سکتا ہے باہر نہیں رہ سکتا کیا خیال ہے بھائی جاگ دے پئے ہو اللہ دی مخلوق پھیل گئی ہے بے شمار مخلوق پھیل گئی ہیں مرد بھی ہیں عورتاں بھی ہیں بچے بھی ہیں بوڑھے بھی ہیں جوان بھی ہیں گورے بھی ہیں تے کالے بھی ہیں عربی بھی ہیں تے اجمی بھی ہیں ہر زبان تے لسان والا موجود ہے اللہ دی مخلوق پھیل گئی ہے اللہ دے پاک باز بندے حضرت آدم علیہ السلام نے بھار چایا اس بھار چاون دے اندر تھوڑے لوگاں نے آدم دی تھوڑی اولاد نے اس وزن دا حق ادا کیتا اس بھارے امانت نو توڑ چڑھن دا حق ادا کیتا اکثریت لوگ توجہ ہے اکثر لوگ نا شکر ثابت ہوئے اکثر لوگ نا فرمان ثابت ہوئے اکثر لوگ باغی ثابت ہوئے اکثر لوگ غدار ثابت ہوئے اکثر لوگ گناہگار ثابت ہوئے اکثر لوگ خطا کار ثابت ہوئے جنہ دے بارے اللہ دا قرآن پتہ کہ آدھا ہے اللہ کریم فرماتا جنے ملے آدم نے بھار اٹھا لیا آدم علیہ السلام نے وعدہ کیتا تے میں آدم نال وعدہ کیتا اے میرا آدم اے اولاد آدم اگر تسا میرے بھارے امانت نو اپنے سر تے اٹھاون واسطے تیار ہو گئے ہو تے پھر آؤ میں توڑے نال اپنی رحمت بھی نال رکھساں میری مدد بھی توڑے نال ہونی ہے میری نصرت بھی توڑے نال ہونی ہے میری رحمت ہی توڑے نال ہونی ہے میری برکت ہی توڑے نال ہونی ہے میری عنایت ہی توڑے نال ہونی ہے میری شفقت عطوفت توڑے نال ہونی ہے میرا عزم تے نظم توڑے نال ہونا ہے میرا انعام اکرام توڑے نال ہونا ہے کہ تساں وعدہ کرو آدم نے وعدہ کیتا اولاد آدم نے وعدہ کیتا اللہ نے بھی او دے نال وعدہ کر چھوڑیا کہ تو میری امانت وچ خیانت نہیں کرنی آ پھر میں تیرے نال وعدہ کر رہا میں تیری اکھاں تے 2 چھپر بنا رہا میں تیری زبان دے سامنے 2 ہونٹ بنا رہا میں تیرے جسم دے تیرے نفس دی خواہشات واسطے اور تیرے جسم واسطے اللہ فرماندا ہے میں آسماناں تو لباس اتار رہا اللہ نے لباس اتاریا اللہ فرماندا ہے تیری حفاظت واسطے اتاریا اے میں تیرے اکھاں دے 2 چھپر بنائے نے تیری حفاظت واسطے بنائے نے اے زبان دے سامنے 2 ہونٹ بنائے نے اے تیری حفاظت واسطے بنائے نے اللہ فرماندا ہے چونکہ میں تیری امداد کرنا چاہنا او میرے نال وعدہ کرن والے او امانت وچ دیانت کر کے وکھاون والے میں تینوں وعدہ پیا اگر زبان تیری میرے خلاف چلن دا ارادہ کرے تے 2 ہونٹاں نال بند چا کری تے زبان نو ہلن نہ دیویں اگر تیری اکھ خیانت کرن لگے غلط پاسے جاون لگے جڑے پاسے اللہ منع کیتا ہے اس پاسے ویکھن دا ارادہ کرے تے تیرے میں 2 چھپر اتے لائن انہاں نو کہ کریں بند کر سے تے ویکھ نہیں ویکھ سکدا یہ اکھ بند کرو بندہ نہیں ویکھتا تے جڑا قبر وچ دفن ہویا پیا او تلو ویندا پیا او لنڈی چیڑی بجھی پیا
وہ اتنی انہوں پتہ ہے کہ اتنے بندہ ستھن پائی کھلا ہے کہ چادر بننی کھلا ہے، مردے نو پتہ ہی لگ ویندا ہے جیڑا قبر وچ پیا ہے 7 گز مٹی دے تلے او ویدا پیا ہے، تے جیڑا چھپر 1 انچ دا بھی کوئی نہیں، اگر 1 انچ موٹائی بڑھاؤ نا تے آنکھ دے اتلے تلویں چھپر نو ملاؤ تاں بھی 1 انچ موٹائی نہیں بندی۔ 1 انچ موٹائی دا پردہ آنکھ تے اللہ پاک اس واسطے بنایا ہے جے اے آنکھ کسے غلط پاسے ویکھنا چاہے تا اینو کیا کریں؟ توجہ ہے؟ قل للمؤمنین یغضوا، اللہ اکبر، اللہ کریم فرماتا ہے میں مومناں نو بھی آکھیا تے وقل للمؤمنات یغضضن من ابصارہن، میں مومناں نو بھی آکھیا، مومن عورتاں نو بھی آکھیا تے مومن مرداں نو بھی آکھیا جے اکھ غلط پاسے جا رہی ہوئے تا تساں کے کرنا یغضضن من ابصارہم، تساں اپنی اکھاں نو بند کر لینا، اکھاں نو بند کر لینا تاکہ تواڈی اکھ غلط پاسے ویکھ کے بددیانتی نہ کرے، امانت وچ خیانت نہ کرے۔ امانت وے جڑیاں چیزاں نو اللہ ویکھن دی اجازت دتی ہے اس اکھ نال ویکھے تا او چیزاں ویکھے، اس اکھ نال ویکھے تا او چیزاں ویکھے، یہ اس اکھ نال او چیزاں ویکھے جڑیاں اللہ نے منع کیتیاں کہ نہیں ویکھنا، تا ول بددیانتی بن ونجنی ہے، ول امانت وچ خیانت ہو ونجنی ہے تے اللہ دن قیامت دے پکڑنا ہے۔ تا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بندے دی اکھ اگر غلط پاسے ویکھے تا دن قیامت دے اے اکھ زانیہ شمار ہونی ہے، دن قیامت دے لکھیا کھلاؤ سی اے دی اکھاں نے زنا کیتا ہے، اے دے ہتھاں نے زنا کیتا ہے، اے دی عقل تے سوچ نے زنا کیتا ہے، اس دے جسم نے زنا کیتا ہے، اے دے ہتھاں پیراں نے زنا کیتا ہے، اے دی زبان نے زنا کیتا ہے۔ زنا دیاں کئی قسمن جتھے بھی بددیانتی کرسی اس چیز دا زنا لکھیا جا سی۔ عینان تزنیتان، اکھاں دے بارے بھی آیا کہ اکھاں زانین جڑیاں اس پاسے ویکھن جڑیاں پاسے اللہ نے منع کیتا ہے، توجہ ہے، جڑے پاسے منع کیتا ہے اس پاسے کھول کے اکھاں پھاڑ کے ویدا ہے، تے جڑے پاسے اللہ ویکھن دا حکم دیتا ہے اتھے آندا ہے تے نیندر آویندی ہے، ستا پیا ہوندا ہے، توجہ ہے۔ جمعے تے بندہ آوے، جمعے تے حکم ہے کہ جڑا خطیب بیان کر رہے ہوئے اس خطیب والے پاسے ویکھے، نظر نال نظر ملا کے، سینے نال سینہ ملا کے، قرآن جدو سن سی قرآن دا اثر ڈائریکٹ دل تے ہو سی، تے جڑا ناراض ہو کے اج کیتے پیا ہوئے او دا اثر تو میرے خیال کچھ چوں نکل ویسے، کہ خیال ہے جاگ دے پے ہو؟ ہن جڑے پاسے ویکھن دا حکم ہے ادا ہی ویکھنا چاہیے، میں تانوں ویکھاں تے تساں کہ خیال ہے یا ناراض بیٹھے ہو؟ امانت وچ دیانت ہوئی تے دن قیامت دے چھٹکارا ہو ویسی، جے امانت وچ خیانت کسے معاملے چ بھی ہو گئی یہ بھی تو خیانت ہے نا، کہ بندہ جیڑی شے دا حق ادا کرنا، جڑے اللہ قرآن نو امانت بنایا ہے، اللہ دا اذا قرئ القرآن فاستمعوا لہ، قرآن دی امانت وچ دیانت تاں ہو سکتی ہے کہ جدا قرآن پڑھیا جاوے فاستمعوا لہ، سارے جہان تو توجہ ہٹا کے تے کن قرآن والے پاسے لا دے، اے ہے امانت۔ اے خیانت ہے کہ قرآن پڑھیندا پیا ہوے تیرا دل، توجہ ہے، ہاتھ کار وال دل یار وال، سبحان اللہ، بیٹھا مسیتی ہوئے تے دل کتھائیں پہ پھردا ہوئے، دل کتھائیں پہ پھردا ہوئے۔ وہ میرے استاد رحمت اللہ علیہ فرماندے ہیں کہ میں سکول پڑھن واسطے جا رہا میں سائیکل چلا کے، اگے میں دیکھا نا ایک ایال جڑا بکریاں چراون والا نہیں ہوندا، او بکریاں چراون والا آجڑی بیٹھا ہے ہو جنگل دے کونے دے اندر،
وہ آدھا بیٹھا ہے پکھی بیٹھا ہے بنیرے تے پکھی بیٹھا ہے بنیرے تے آکھے بت میرا منجی تے روح سجنا دے ڈیرے تے توجہ ہے تواڈا اے حال تا کوئی نہیں کہ بت تواڈا مسجد اسامہ وچ رو تواڈا سجنا دے ڈیرے تے پہ پھردا ہوئے اج نہیں کرنا نا جتھے امانت دا معاملہ آ جاوے اتھے تیرا روح بھی حاضر ہوئے اتھے تیرا جسم بھی حاضر ہوئے اتھے تیرا دماغ بھی حاضر ہوئے اتھے تیرا دھیان تے خیال بھی حاضر ہوئے ہر چیز نو چوکنا کر کے پابند کر کے اللہ دی امانت والے پاسے لا پھر دیکھ اللہ دی رحمت کنج وسدی ہے اچھا جاگ دے پہ ہو اللہ نے امانت پیش کی تھی پھر اللہ پاک نے نال وعدہ کیتا ہے او انسان جے تو امانت خیانت کو نہیں کرنی میں تیرے نال وعدہ کر رہا تیرے اکھاں تے دو چھپر لا رہا تاکہ تیری اکھ خیانت نہ کرے تیری زبان تے بھی دو پہرے دار ہونٹ بنا دیتن تاکہ تیری دو زبان بدیانتی نہ کرے میں تیرے وجود دے تے لباس پوا دیتا ہے تاکہ تیرا نفس بھی قابو دے اندر ہے بنیے اس نو ننگا نہ کری اس نو ذلیل نہ کری دنیا دے سامنے بے حیا نہ بنی بے شرم نہ بنی تیرے شرم تے حیا دے پردے رکھن واسطے میں لباس اتارے اس وقت تیرے نفس دے تے قابو پاؤن واسطے تیری خواہش دے تے قابو پاؤن واسطے کہ تیرے نفس دے اندر بھی حیا تے شرم باقی رہے تیری اکھ حیا میں تیری زبان حیا میں تیرے کنا تے حیا میں تیرے وجود تے حیا میں تیرے دل حیا میں تا اللہ پاک نے فرمایا حمل الانسان انسان نے بھار اٹھایا جنہ اٹھاون دا وعدہ کیتا ہے اور نبھاون والے پاسے چل پین میں انہاں دی مدد کیتی انہاں دی اکھ بھی خیانت نہیں کر رہی انہاں دا ہاتھ بھی خیانت نہیں کر رہا انہاں دے پیر بھی خیانت نہیں کر رہے انہاں دی سوچ بھی خیانت نہیں کر رہی وہ ہر معاملے چ امانت ہی امانت کر رہے ہیں اللہ فرماندا ہے لیکن اکثر لوگ جڑے او کے ہو گئے خائن ہو گئے اکثر مرد خائن ہو گئے اکثر عورتاں بددیانت خائن ہو گئی ہیں اللہ فرماندا ہے آؤ سن لو جنہاں خیانت کیتی ہے انہاں دا انجام کیوے لیعذب اللہ المنافقین والمنافقات والمشرکین والمشرکات انہاں چو اکثر لوگ ہوئن جڑے بددیانت خائن کچھ لوگ ہوئن جڑے اتو کلمہ پڑھتن تے وچو خائن وچو کے ہیں انہاں نو قرآن نے منافق آکھے انہاں نو قرآن نے منافق آکھیا او منافق اللہ فرمان یہ منافق نہیں توجہ ہے کٹھے بے کے نقصان پہ پہنچانا ہے ہکے دسترخوان تے بے کے تے وچو سپ بنیا بیٹھا ہے توجہ ہے وہ جاگدے پہ ہو کہ ستے پہ ہو او خنزیر آجے دشمن بندا تو سامنے آنا دشمنی کر کے وکھانا ڈاکو چور بننے مسجد دا تو سامنے بن کے وکھانا سجن بن کے انج کیوں کیتا ہی دوست بن کے انج کیوں کیتا ہی بھائی بن کے انج کیوں کیتا ہی دسترخوان تے روٹیاں کھلا کے روٹیاں کھا کے ہکی جگہ تے بہ کے انج کیوں کیتا ہی او کتیا او جہان دا خنزیرہ کہ انج کرنا ہاوی تا علل اعلان کرے ہا چھپ کے کیتا ہی تا عبداللہ ابن ابی ابن سلول دا پتر ہے منافقان دا سردار ہے اور ان المنافقین فی الدرک الاسفل من النار منافقان دے بارے اللہ کہے سارے لوگ جہنم اتے طبقے بنائیں اور سب تو تھرلا طبقہ میں منافقان واسطے بنائے لیعذب اللہ المنافقین والمنافقات اللہ کریم فرمان دیں منافقہ نو عذاب دیونے بھاوے وہ منافق مرد ہوئے بھاوے منافق داڑھی آلے بھاوے منافق نمازاں پڑھنا لے
بھاویں منافق اتوں سجن بنن والے اتوں بھائی بھائی کرن والے تے وچوں کپن والے وچوں قتلیاں والے وچوں سور دیاں سولاں رکھن والے انہاں منافقاں نوں عذاب دیونا بھاویں مرد ہوئے تے بھاویں عورتاں ہوئیاں والمشرکین والمشرکات دوے بدیانت ہوئن مشرک جڑے اتوں بھی بدیانت وچوں بھی بدیانت جنہ کھلم کھلا اللہ دے قانون دی بغاوت کی تھی اللہ حکم دیتا ہے انہاں نہیں منیا توجہ ہے اللہ حکم دیتا ہے سجدہ میرے اگے کرنا انہاں قبراں تے کیتا اللہ حکم دیتا ہے نظرہ میرے نا دیاں دینیاں انہاں بن کے پیراں فقیراں دے نا دیاں نظرہ تے نیازاں ونڈیاں والمشرکین والمشرکات مشرک مرد تے بھاویں مشرک عورتاں جنہ کھلم کھلا اللہ دی امانت وچ خیانت کیتی او بھی مجرم جہنمین تے جنہ منافق بن کے خیانت کیتی او بھی جہنمین وَيَتُوبَ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ ہاں اللہ فرماتا ہے جنہ میری امانت دا حق ادا کیتا میری امانت خیانت نہیں ہون دیتی بھاویں مومن مردن تے بھاویں عورتن وَيَتُوبَ اللَّهُ میں اللہ دیاں ساریاں رحمتاں انہاں واسطے میری رحمتاں بھی انہاں تے میری برکتاں بھی انہاں تے میرے انعام بھی انہاں تے اللہ پاک فرماندے نے وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا او منافق مردہ او منافق عورت او مشرک مردہ او مشرک عورت سن لے وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا دروازے دنیا تے بند نہیں کیتے یہ ہن بھی توبہ کر کے بندے دا پتر بن ونجے جڑیاں لوگاں دیاں منتاں لٹیاں نہیں واپس کر دے جڑیاں لوگاں دیاں حق مارے نہیں واپس کر دے اللہ دی مخلوق دا حق مارے آئی انہوں راضی کرنا دے واپس کر اللہ دا حق مارے آئی اللہ دے گھر دا حق مارے آج توبہ کر دروازہ بند کوئی نہیں اللہ فرماندہ ہے جیڑیاں رحمتاں مومنہ تے کرساں یہ آج توبہ کر کے ایمان قبول چا کرے تے حق واپس چا کرے تے اوے رحمتاں تیرے تے بھی نال کر دے سا وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا قرضہ لے آوی قرضہ کھا گئے تیرے پیو دا پیسہ آئی توجہ ہے اللہ دی رحمت دا دروازہ کھلا ہے آج بھی جے دے کولو قرضہ لے او دے گھر دروازہ کھٹکا کے او دے کولو معافی منگ کے قرضہ موڑ کے آ اللہ فرماتا ہے میرے دروازے تے بعد پہنچے معافی نامہ پہلے لکھ دے سا اللہ عمل دی توفیق دے وے